کربلا دے اندر کائنات والیو میرے امام دے نال گئی ہے اے دنیا والیو جن نے اپنا اولاد گھر باہر سب کچھ جناب حسین دو غلامی وچ قربان کیتا ہے اوے کربلا دے اندر جناب شہر بانو امام علی مقام دے نال نالے اوے دنیا والیو میرے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے آخری جڑی گفتگو فرمائی ہے ایک اپنی بہن سیدہ زینب دے نال ایک شہر بانو دے نال امام نے گفتگو فرمائی ہے میرے امام نے فرمایا اے زینب خیال رکھی تو حسین دی بہن ہے تو حسن دی بہن ہے زہرا دی بیٹی ہے علی دی شہزادی ہے نی شہر بانو اللہ تینو استقامت نصیب فرمائے تے زینب تے شہر بانو دے نال امام نے آخری گفتگو فرمائی ہے اے میری بہن زینب تو علی دی شہزادی ہے حسن و حسین دی بہن ہے زہرا دی بیٹی ہے خیال رکھی اسلام نال بغاوت کرن والیاں دے نال حسینیاں دا کدی جوڑ نہیں ہو سکدا میرے امام نے فرمایا زینب میں جا رہی ہوں جناب شہر بانو اگے کھڑیاں نہیں اے میرے آقا حسین میں بھی حاضر ہوں فرمایا شہر بانو پردے دا خیال رکھی اپنا پردہ نہیں چھوڑنا اوے دنیا والیو جناب شہر بانو اس مقام دے کیا دیا نہیں آقا حسین میں بڑی خوش قسمت عورت ہوں اور میں ساری عمر امیر المومنین فاروق اعظم دا احسان نہیں اتار سکتی الفاظ سنو ذرا شہر بانو دے میں ساری زندگی فاروق اعظم دا احسان نہیں اتار سکتی اگر فاروق اعظم چاہندے اپنے بیٹے نال بھی میرا نکاح کر سکتے سن وہ وقت دا شہزادہ بن کے کھڑا ہو جائے لیکن فاروق اعظم نے آکھیا نا وقت دا شہزادہ میرا پتر عبداللہ نہیں وقت دا شہزادہ تے حسین نہیں میرا نکاح تہاڈے نال کرایا میرے آقا حسین میرے کولوں کوئی غلطی ہو گئی ہوے کوئی خطا ہو گئی ہوے کوئی تقصیر ہو گئی ہوے اے میرے آقا مینوں معاف کری آ جائے اے میرے آقا میرے امام نے فرمایا نی شہر بانو صبر دا دامن نہیں چھڑنا رج کے اج حسین نو ویکھ لے پھر پتہ نہیں تینوں حسین نظر آوے کہ نہ آوے مدینے دے دروازے کھول کے انتظار کردی رہیں گی شہر بانو اڈیکا لاندی رہیں گی میرا حسین نہیں اے دنیا والیو میرے امام نے فرمایا نی شہر بانو اج رج کے حسین نو ویکھ لے پھر تینوں حسین نظر نہیں آنا حسین اج اللہ دی رضا تے راضی ہو کے جا رہی ہے شہر بانو آندی آقا میں بھی اللہ دی رضا تے راضی ہاں اوے دنیا والیو عرض کر دی نے آقا صرف ایک گل کرنا چاہنی ہاں امام فرمایا بیان کر اے میرے آقا حسین جنہ دیاں تیاں اجڑ جاندیاں نے ماں پہ آ کے دیاں نو لے جاندے نے دھی روے ماں پہ سر دے ہون ہائے ساڈی دھی کیوں روے آقا ماں پہ آ کے لے جاندے نے جے ماں پہ نہ ہون ویر آ جاندے نے ساڈی بہن کیوں روے اے میرے آقا حسین میرے تے ماں پہ بھی کوئی نہیں آقا میرا ویر بھی کوئی نہیں آقا جس عورت ماں پہ نہ ہون میرے بھائی نہ ہون او پترہ دے سرہ دے زندگی بسر کر دی ہے آقا جدا پتر بھی
کربلا وچ شہید ہو جائے وہ عورت کدھر جائے گی؟ لوکاں دیاں جد اجڑن دیاں تے ٹر جاندیاں نے پیکے، میں اجڑی نمانی کس پاسے جاواں؟ نعرے سورے نعرے سورے نعرے پیکے۔ میرے امام نے صبر دا دلاسا دے کے فرمایا شہربانو صبر کر، فقیر نہ نبھائیا، فقیر نہ نبھائیا۔ آقا میں کدی کوئی سوال کیتا ہوئے، کدی کوئی آرزو کوئی فرمائش کیتی ہوئے، کدی کوئی چیز منگی ہوئے؟ میرے امام نے فرمایا شہربانو میں تے سمجھنا تینوں منگنا آؤندا ہی کوئی نہیں، تو فقیرانہ زندگی گزاری ہے، حسین تیرے تے راضی، حسین تیرے تے راضی۔ حضرات اے او شہربانوں نے جنہ دا نکاح حضرت فاروق اعظم نے پڑھایا، کدے نال؟ حضرت مولا حسین۔ اگر اختلاف ہوندا یہ نکاح نہ پڑھاندے، دراڑا ہوندیاں، ایک دوسرے تو دور ہوندے تے کدی حضرت مولا حسین نو شہزادہ نہ کہہ کے مخاطب کر دے۔ جڑے لوگ اج اختلاف بیان کر رہے ہیں انہاں نو وی حیا کرنا چاہیے، او دے متعلق اختلاف بیان کر رہے ہو جنوں پاک نبی نے اسلام دی شان آکھیا ہے۔